ہے کہ چیز کہ نہیں؟ ہاں، چھوٹے ویٹ دے وچ۔ ہائے اوئے، آہ او ساڈی پسند اے۔ لو جی، میں اندر آ گیا تے ایہناں نے لے ہن راجے نوں ہو گیا۔ مینوں فیر رات دے موشن ای کری جا رہی سی بھائی، تے ہن ایہنوں ڈرپ لائی آ، ٹھیک آ۔ آہ پیا سازو سامان سارا، انجیکشن وغیرہ، جو ڈرپ بنا کے تے ہن ایہنوں چلائی اے۔ میں کہیا کمزور ای نہ ہو جائے کتے زیادہ۔ اللہ خیر کرے، رنگر چل رہی اے، اک دو لگیاں تے انشاءاللہ کہ سیٹ ہو جائے گی ذرا۔ ڈرپ تے مک گئی، تے ہن مٹی دے مار مار کے نا پیر، ایہنوں میں کہیا ایتھے علیحدہ کردے آں تے باقی کھڈیاں ساریاں چ فنائل کردے آں تاکہ ہور کسے نوں کوئی انفیکشن نہ ہو جاوے۔ باقی ایہنوں انجیکشن وغیرہ لاتے، اینٹی بائیوٹک وی، فلیجل وی، ٹھیک اے جی۔ بلڈ چیک کر رہی سی بار بار، اوہ وی ٹرانزامین وی لاتا، سارے انجیکشن جیب چ پا کے لا دتے آ۔ باقی ایہنوں علیحدہ ای رکھدے آں۔ ہن فنائل لین چلاں، فنائل لے کے آ کے تے ایہنوں سارا جیہڑا نا اپنا سپرے کردے آں جی۔ لو جی، بینو رکھی دوسریاں نالوں علیحدہ۔ بسم اللہ جی، ویکھو جی، بینو جی کھا رہے کہ نہیں ہلے؟ پوچھاں تے بڑیاں خوش ہو کے مار رہی، میں تے گلا مینوں آوازاں مار رہی، کہندی میں کھان نوں دے مینوں کچھ۔ کالا اگے نا ایکٹو ہو گئی، اللہ خیر کرے۔ ڈرپ لگی نا، سکون ہو گیا بینو نوں۔ کھا لو، کی گل، دل نہیں کر رہیا کھان نوں ہلے؟ پچھلی واری کراس ہوئی اے تے ڈومن بیمار ہو گیا، ایتکی ایہنوں ڈھیلی پے گئی۔ کھا لو، لگتا من نہیں کر رہا اس کا کھانے کا بھی۔ کوئی بات نہیں، ایک اور ڈرپ لگے گی، سیٹ ہو جاؤ گی۔ خیر کر دیں گے، ٹھیک اے۔ آہ گڈی تے ایہی اودھر وی انجی بھیجیا۔ آہ لگے، آہ رکھاؤن لگے۔ ایہدا منہ بنھ دے نا، اک واری فریج چ رکھ کے منہ کھول دیویں۔ فیر پہلاں بنھنا وا، فیر منہ کھولی، ایہدا دھیان۔ آہو۔ بہت اوکھا چڑھنا اے۔ آہ موبائل پر ویڈیو بنا۔ ایہنوں وچ بنھ دے بھا۔ نہیں، ایہہ آ بھئی ویرے باہر نہ آ جاوے۔ جتھے پالیاں ڈگیاں سن، کھلنیاں ہی پے رہے، اتھے کھلے نا۔ اوئے کچھ نہیں کہندا۔ بس چھڈ دے، بس چھڈ دے، چھڈ دے، چھڈ دے، بس۔ بس ٹھیک اے، بنھ دتا، ٹھیک اے۔ بیگ پا لاؤ ڈگی۔ ایہہ BS 767، ایہہ گڈی اندر رکھا۔ ایہہ نکل پئی گڈی، ٹھیک اے جی، اندر رکھا دتا جی، BS 767۔ ایہہ تے ویرو لاری اڈے دے باہروں تے اسیں لے لیا جے مرغا۔ جیندا ای اے، میں ویکھ کے آیا بھائی۔ قاسم ایتھے کھڑا سی، میں موٹر سائیکل بھجا دتا، جا کے لے کے آیا۔ سانوں کیہڑا نظر آ جانا، ایتھوں جا کے وکھاؤنے، اللہ خیر کرے۔ آہ مرغا آپاں مل لیا جی اج وی۔ جا کے دیکھدے آں کی نکلدا، کیونکہ ویڈیو تے شاید لے کے ہور لگدی اے، لائیو کیا ہور ہونی اے۔ لاری اڈے دے باہر کھڑے آں، جا کے کھول کے تہانوں ایہدا شوق کراں۔ آؤ جی، لگے آں کھولن۔ آئے ہوئے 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 ہوئے، قاسم تھک گئے یار۔ سفر ای بڑا ساڈے توں جی، لاری اڈا ای بڑا دور آ بھائی۔ ساڈے توں گھٹو گھٹ لاری اڈا جیہڑا 14-15 کلومیٹر دور آ۔ تے اسیں ایتھوں گئے آں، رستے چ جانور رکھایا، رکھا کے فیر سانوں جانا پیا۔ رستے چ وی پھڑنا سیگا، گڈی والا نکل گیا، ساڈی چین اتر گئی، اس کر کے لیٹ ہو گئے۔ تے شکر آ کہ پارسل لبھ گیا۔ ڈبہ وی کم دا آ گیا اک بھائی۔ ٹائیگر بسکٹ۔ لو۔ لو، لو، بلو تے لو۔ لو دا ٹائیگر۔ کھولو تے سہی قاسم صاحب۔ ہاں جی۔ انتظار ای کرائی جا رہے نیں، دسو۔ کی حال اے؟ گرمی لگ رہی اے؟ گرمی تے لگنی اے، ظاہری گل اے، ڈبے چ نا سوراخ انج کیتے جیویں پت دے دانے نکلے ہوندے نکے نکے جیہے۔ ہاں، مشکا صاحب ویکھ رہے، ذرا کو لگدا نا پیچا کہندا پے گیا کسے نال۔ کوئی نہیں کاکا جی، ایہناں نوں چھڈ دئی دا جھٹ، نالے مرغیاں شرغیاں پھڑدے آ، نالے فریش ہو جاندے آ۔ مار شہزادیا، کوئی بڑکاں شڑکاں، توں وی بانگ شانگ۔ پیر بنھے ہوئے آ۔ اوہ سمجھدار سی نا ویسے، بنھ کے زیادتی چ کھل گیا۔ آپاں دور بھیجنے ہوندے نا، بہاولپور، ایہہ اوہ دور۔ آپاں تے کوئی نہیں سی بنھیا لتاں لُتاں، ایداں ای بٹھاتے سیگے۔ ہاں، آپاں کریٹاں چ پائے۔ آپاں ایداں کریٹاں چ پائے سی۔ میں فیر چیز کمفرٹیبل دیکھی سی، ایہہ وی کمفرٹیبل ای آ۔ چلو، کڈھو بسم اللہ جی باہر۔ لو جی، ماشاءاللہ ویرو، شوق کرو سب توں پہلے تے اکھ دا۔ ہائے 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 ہائے، تیریاں کھیڈاں، ہائے تیریاں کھیڈاں۔ چہرہ ای مرغے دا بڑا سوہنا یار، ماشاءاللہ، مزہ آ گیا۔ میں کہندا کمال ہو گئی یار۔ ادھر مشکل نوں غصہ چڑھ گیا۔ دل خوش ہو گیا۔ ہن چھڈو تھلے ذرا۔ مشکا آ گیا بھائی، آہ ویکھو۔ مشکے ہوری نیڑے نیڑے آ گئے نیں، لگدا جوڑ برابر دا آ گیا لگدا۔ جوڑ۔ اوہ ایہدے کِل کٹے وی آ، فیر وی کڈے کڈے آ یار۔ کہندے کٹے نہیں سی، ایہنے کٹے نیں، چونجاں کٹیاں سی۔ ہاں، چونجاں کٹیاں سی ایہدیاں۔ غصہ بہت لا گیا کہ فائٹر ہیگا، تہانوں پتہ۔ آہ تیریاں کھلونیاں، بانگ مار ایتھے ذرا، پر چھنڈ کے ذرا۔ اوہ لیکن اسیں ایہدا نا گلا نہیں ٹھیک لگدا، تینوں کوئی کیپسول دئیے تے ویسے ایہنوں علیحدہ ای رکھاں گے دوسریاں نالوں، تے گولی شولی دے کے ذرا سیٹ شیٹ کراں گے ایہنوں۔ ماشاءاللہ ہے کہ چیز کہ نہیں؟ ہاں، چھوٹے ویٹ دے وچ۔ ہائے اوئے، آہ ای او ساڈی پسند اے، ایہہ جے ساڈی پسند چھوٹی شے۔ ہلے جدوں ایہنے ٹیل کڈھنی اے، میں کہندا ایہنے کمال کر چھڈنی۔ ویٹ چ وی تھوڑا، وزن چ وی، تے خوبصورتی چ ودھ۔ آ جی اولڈ بلڈ ہے، چیک کرو ذرا۔ آ گئے نیں مشکا صاحب۔ مشکے نوں پھڑ لا قاسم، اوہنوں پھڑ لین جے 10 منٹ، پھردے رہن دے، بٹھ بٹھ کر لے گا۔ کھڑا ویکھیا جے، سیل دی کھلونی ہوندی دس دیندی اے کہ میں سیل آں۔ سیل دی کھلونی دس دیندی میں سیل آں بھائی۔ اے سینہ تان کے ویکھو کھلوتا اگلا، ماشاءاللہ۔ ہاں تیریاں کھیڈاں تیریاں، مار ہاں بانگ ذرا۔ میں کہندا ماشاءاللہ مزہ آ گیا جی، پیسے بھریاں دا سواد آ گیا، یقین کرو۔ اوئے ہوئے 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 ہوئے۔ بانگ نہیں، گلا خراب ہویا وا، مینوں دسدا سی، کہندا تھوڑا جیہا گلا خراب ہویا، ایہنوں کیپسول وغیرہ دے لئیو۔ ماشاءاللہ بانگ وی چھوٹی جیہی کمال ہو گئی، میں کہندا نظارہ آ گیا جی۔ ایہو جیہیاں چیزاں لبھ جان تے ہور دو چار تے میں نا شوق دی چس آ جاوے، یقین کرو۔ خوبصورت چیز، زیرو سائز اے۔ ہن میں پھڑ کے ویکھدا کداں دا اے ذرا۔ شاباش جی شاباش۔ لو جی، ہادی نوں لگا ہویا کھلان، ٹھیک اے۔ پکڑ کے رکھ ہادی، پکڑ کے رکھ، پکڑ کے۔ تھوڑا نا اجے کمزور آ، بھرن والا ہویا آ۔ میں چا پی رکھ، سیوا کردے آں ایہناں دی، سیٹ ہو جائے گا۔ ہن صبح دا لیاندا تے ہن چھڈیا شامیں جھٹ، میں کہیا پھر تر لوے مرغیاں دے نال۔ بس کھانے دے، کھانے، نیچے بیٹھ جاؤ آپ۔ ہاں، پکڑ کے رکھ، کھانے دے اس کو۔ ایک بار میں 200 کلو کھا گئے۔ کچھ نہیں ہوتا، کھانے دے، کھانے دے۔ کتیاں نے وی پا پو دتی سی وی کھا پی کے تے سارے جیہڑے عین سون دے ٹائم دے اُتے آئے، لمے پے گئے رج رج کے۔ مست ہوئے پھردے نیں۔ ہاں جی ویرو، دوسرے دن میں ایہنوں ڈرپ لا چھڈی سی، ٹھیک آ۔ اللہ کرے اگے نالوں کل نالوں تاں کافی بہتر آ۔ موشن جیہے کرن لگ پئے نا گندے گندے جیہے، تے اوہ سمیل آندی سی، میں کتے پاروو دا مسئلہ ہی نہ بن جاوے۔ ٹائمو ٹائم ڈرپ لا لئی، اللہ خیر کرے تے اپنا جیہڑا نا کل نالوں سٹیبل آ۔ کھادا ہلے کچھ نہیں ہیگا ایہنے، میں نہیں کھاندے۔ اج فیر ڈرپ لائی تے انشاءاللہ تعالیٰ کل جیہڑا نا فیر ڈرپ لاواں گے، چار پنج ڈرپاں لگے تے انشاءاللہ ایہہ سیٹ ہو جائے گی، کھان پین وی صحیح لگ پئے گی، پیٹ وی ٹھیک ہو جائے گا۔ تے کدی وی جانور نوں ایداں دا مسئلہ بن جائے، زبردستی کوئی شے نہ کھلاؤ، اوہنوں ڈرپاں تے رکھو، ٹھیک آ۔ ڈرپاں دے نال ایہہ آ کہ اپنا نا اوہدی انرجی اوہدی پوری رہندی آ۔ کمزور تے جانور ہو جاندا آ، اودھروں کراس کرائی اے تے اودھروں ایہنوں آہ معاملہ بن گیا۔ تے باقی اللہ کرم کرے گا انشاءاللہ، دعا کریو۔ تے دسیو کمنٹ کر کے جیہڑا نواں جناب مرغا لیا جائے تے میرے ویراں نوں کیسا لگا تے شوق کیسا لگا جے۔ تے ویڈیو دے باقی اینڈ they وچ نا میں تہانوں جیہڑا نا اپنا کبوتراں دا شوق وی کرانا۔ چھامے نوں کہندا کبوتراں دے بچے وکھا کے لیائیں، میں اج صبح تے نہیں ویکھے۔ اوہ ویکھیے ذرا، اک بچہ بیمار سیگا، اوہ اپنا، اللہ کرے ہیگا کہ نہیں ہیگا، میں تاں اوہ وی نہیں ویکھیا ہیگا۔ لو جی ویرو، ڈرپ لان توں بعد ایہناں دانا شانا پا تا۔ مرغے نوں میں تھلے پا دتا، ڈبے چ نوں تاڑ دتا اے۔ تتراں نوں وی باجرا پا تا جناب، نال سورج مکھی دے بی اے۔ تتری دھڑا دھڑ لائی جا رہیا ہیگا آ۔ کل ڈبہ رکھدے آں۔ ایہدیاں نا میں اگے دیکھیا انگلاں جیہڑیاں نا کالے دیاں وچ کھبدیاں پئیاں سیگیاں۔ ایہدیاں انگلاں لمیاں وا تے تاراں دے وچ وڑدیاں نیں انگلاں۔ فیر میں پرالی پا تی۔ میں کہیا چل اک پرالی پائی اے نا، پرالی نال ایہہ اے کہ اپنا اوہ تسلی دے نال جیہڑا کھلو جائے گا۔ تنگ جیہڑا ہوندا سی نا، تکلیف ہوندی سی، اس گل توں آزاد ہو گیا۔ ایہہ سارا بنو دا سامان پیا جناب، ڈرپ شرپ دا جیہڑا ایہنوں لایا، ٹھیک آ۔ اینٹی بائیوٹک ٹیکے شیکے۔ ہن سویرے کھلارا کنجاں گے، ہن ٹائم بڑا تھوڑا اے۔ کجھ چیزاں ایہناں چ کارآمد نیں تے کجھ چیزاں چ بیکار آ، جیہڑیاں استعمال دیاں نہیں ہیگیاں۔ ایہہ اینی کو ڈرپ رہ گئی سی، ہل گئی، دوواں لتاں تے سویلنگ ہو گئی سیگی۔ فیر میں کہیا رہن دینے، اینی صبح لا دیاں گے یار، ایویں تکلیف دینی ایہنوں بار بار۔ باقی تقریباً 400 ml تے لگ گئی ہیگی، 100 ml تقریباً رہندی ہونی، اوہ صبح لا دیاں گے۔ بنو، ایہنوں جدوں انجیکشن لگے تے ایہدے وچ غنودگی ہوندی اے، سستی آ گئی ہن ایہنوں ویکھو۔ باقی سارے سائیڈاں تے ایہدے نا میں آ ایہنے ایتھے پوٹی کیتی دی، اکٹھی کر تی سائیڈ تے، سارے سائیڈاں تے میں فنائل دی سپرے کر دتی تاکہ جیہڑا نا اپنا جراثیم نہ پھیلن۔ ایہہ تے میں پہلے لیا کے کل دی کر دتی سی فنائل سارے کھڈیاں دے وچ وی، جس کھڈے چ ایہہ رہندی سی اوہدے وچ وی، شاور چ پائی، شاور تے کر کے ساریاں دے اُپر جیہڑا نا فنائل چھڑک دتی تاکہ جیہڑے نیں نا جراثیم، انفیکشن کتے ہور دوسرے جانوراں نوں لگ جے۔ میں جانوراں دے اُپر وی کر دتا۔ آس ایس کیج چ بنھی سیگی، ٹھیک اے۔ کل مکھیاں بڑیاں سی ایتھے تے گند تے اکٹھیاں ہوئیاں تے ہن کوئی گند گُند نہیں ہیگا، عین صاف ستھرا کم ہو گیا۔ باقی احتیاطاً جیہڑا کہ نا سارے کیجاں دے وچ کر دتی ہیگی۔ تے آؤ تہانوں میں جناب شکل کرانا تھوڑا جیہا، کبوتراں دے بچے ویکھدے آں، کیونکہ کل دا دن میں وی نہیں دھیان کیتا بچیاں تے۔ بس اج ساری دیہاڑی ہاں مرغا لین چلے گئے، اوہ آ گئے، فیر جھٹ ریسٹ کیتی اج، سکون کیتا۔ ایہہ قاسم وی نہیں سی ہیگا، قاسم وی گیا ہویا سیگا۔ لو جی اندر وڑ کے تے ماشاءاللہ مینوں تاں لگدا آنڈے ایہناں نے ہور دے دتے آ۔ لو جی میں اندر آ گیا تے ایہناں نے لائے ہوئے نیں، راجے نوں ہو گیا مینوں لگدا۔ بچہ ماشاءاللہ اک تے ٹھیک آ، پر شر کڈھ گیا۔ آنڈے ایہنے کھول ای پئے آ، نویں نہیں دتے۔ آہ بچہ ٹھیک آ تے اوہ بچہ جیہڑا نا اوہ ایکسپائر ہویا اے، ویکھو نیچے مدھ گیا اے، ضائع ہو گیا اوہ والا۔ تے آہ بچہ ماشاءاللہ ٹھیک اے، ویکھو پر وی کڈھنے شروع کر لئے ایہنے، جیہڑے آ بلو بلو، جداں دے ایہدے ماں پیو آ، اوسے طرح دے۔ ویکھ لو اوہنے نا نسل ای ہوندی۔ ویکھو پوچھ پاچھ وی کڈھنی الگ شروع کر لئی آ۔ ایہہ اج ایڈا اے، کل ویکھو کڈا دن بدن ایہدی گروتھ ہو جانی اے۔ اوہ تے سٹ دتا بچہ میں جیہڑا مریا ہویا سیگا، میرے خیال اوہ تے کل تے لگدا مر گیا سیگا بچہ جیہڑا آ۔ باقی فصل وی وڈھی گئی ساری سرھوں دی، اللہ خیر کرے گے۔ دیکھو شام the time ہو گیا آ، تقریباً 6 وجن دے قریب ہو گئے۔ سورج وی اوہ کتھے چلا گیا دیکھو۔ جداں جداں سورج ڈاؤن ہوندا جاندا، اوویں بندے دیاں بیٹریاں وی ڈاؤن ہوندیاں جاندیاں۔ کیا کہہ رہے ہو؟ فون تو نہیں آیا کسی کا؟ کس کا تھا؟ ابو کا تھا۔ ہیں؟ ابو کا تھا۔ ابو کا تھا؟ چلو میں کرتا ہوں واپس پھر۔ کبوتر لو جی ڈرن لگے ہوئے، کبوتراں نوں لگدا پیا کہ جداں نا ایہناں نے نال اپنا اسیں وی کھانا۔ میں باجرا پایا، پانی رکھیا وا تے کبوتر کھا نہیں رہے، ڈر رہے آ۔ دروازہ لہٰذا بند کردے آں تاکہ اپنا دانا پانی کھا کے ایہہ اپنے بچیاں نوں خوراک دین۔ اجے ساڈے توں ڈردے پئے لگدا اے جی۔ آہ جے ٹارچ، ایہہ ٹمپریچر بڑا بالکل برابر آ، ہیومیڈیٹی وی برابر آ۔ تے اک دو انڈے جیہڑے آ ہنے چیک کردے آں۔ اج ایہناں نوں نا ہفتہ ہو گیا رکھیاں نوں۔ ٹھیک اے جی، ایتھوں چکدے آں سینٹر جیہے دے وچوں انڈا والا۔ ایہنوں بند کر دتا جی۔ ایہہ انڈا چکیا جی، ٹھیک اے۔ ایہہ کی لکھیا جی؟ PJ لکھیا ہویا جی، 5/3/2025 دا انڈا جی۔ ایہنوں ایتھے رکھدے آں جی تے چلا کے دیکھدے آں ہنے ذرا۔ ایہہ ویکھو جی، کہندے روشنی کراس نہ ہووے۔ ایہہ ویکھو، روشنی کراس نہیں ہو رہی، یعنی کہ انڈا جیہڑا وا اوہ فرٹائل ای آ۔ باقی ایہدے نال ویکھ لینے ہن ایہدی فلیش لائٹ نال کی بندا۔ ایہہ ویکھو نا، انڈے دے وچوں روشنی کراس نہیں ہو رہی ہیگی، ایداں پیا سیگا۔ تے ایہہ سوراخ سوراخ وچ نا نظر وی آ رہیا اتھے۔ تے ایہہ انڈا مینوں تے فرٹائل لگدا، میں تن چار چیک کیتے سیگے۔ کہندے روشنی نہ کراس ہووے، تے باقی روشنی نہیں کراس ہوئی۔ باقی اللہ خیر کرے، لگ جائے گا پتہ۔ ایہنوں رکھ دیندے آں ہن واپس۔ لو جی، میں ایہنوں رکھ دتا جی واپس۔ تے باقی ویکھو، دروازہ کھلن دے نال ای کداں نمی جیہڑی ڈاؤن ہو گئی۔ اج ہو گئے نیں پورے اللہ دے حکم دے نال رکھیاں 7 دن ہو گئے۔ اتوار توں رکھیا تے اج فیر اتوار آ گئی۔ باقی اللہ رکھے خیر۔ تے میں چیک کیتے سیگے تن چار، ہن وی ویکھیا، تہانوں وکھایا، دسیا ہوندا رہیا۔ لگ رہیا تے ایداں ای آ کہ جداں نا لگ رہیا فرٹائل آ، روشنی ایہناں دے وچوں کراس جیہڑی نہیں ہو رہی ہیگی۔ باقی ٹمپریچر وی ٹھیک آ۔ اور دوسری گل ایہہ آ کہ جیہڑا اپنا اللہ تہاڈا بھلا کرے، نمی جیہڑی اوہ وی بالکل پرفیکٹ جا رہی اے تے اور انکیوبیٹر وی 24 گھنٹے چل رہیا۔ بس کل شامی تھوڑا ادھا پونا گھنٹہ بجلی گئی سی، اینا میں کوئی نہیں مسئلہ ہوندا، گھنٹہ ڈیڑھ تاں ڈیلی مرغی وی چھڈی دی اے کھلی۔ باقی دوستو، ہیں؟ چٹا اندر بنھ دیندے آں، ہن نواں کھڈا خالی ہویا۔ تے باقی دوستو، اج دے ولاگ دا ایتھے کردے اختتام، ملاں گے نیکسٹ ویڈیو دے وچ۔ اپنی اسلام اجازت دیو فیر، اللہ حافظ۔